الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا اللہ تعالی دی حمد و ثنا حمداں ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام اعظم مرشد اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے حضرات مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد آج 11 جولائی عید دا دوسرا دن ہے کل 10 جولائی عید الاضحیٰ بڑی عید دا پہلا دن سی یوم نہر آج عید دا دوسرا دن اور بڑی محبت نال 479 دی جماعت مسجد انتظامیہ جماعتی نمازی محترم بھائی محمد عقیل صاحب بھائی محمد ابراہیم چیمہ صاحب بھائی حماد بشیر صاحب دیگر دوست احباب جن بھائیوں نے جو محنت محبت کیتی ہے اللہ پاک اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے آج دے اس مختصر پروگرام نو اللہ پاک ساڑھے سبنا واسطے نجات دا ذریعہ بنائے آمین کو فضیلت الشیخ قاری طاہر محمود صاحب حافظ اللہ تعالی علماء طلباء سامعین معاونین
رب العالمین سبنا تے راضی ہو جائے۔ بھائی عقیل صاحب دی شادی ہے صبح، غالباً برات جانی ہے، تے بھائی دی محبت ہے کہ برات تو پہلے درس قرآن و حدیث ایک دینی محفل پروگرام ہوئے۔ رب العالمین اس بھائی دی اس پیاری سوچ، اس محبت نو قبول فرمائے۔ مرکزی جمعیت اہل حدیث تحصیل سمندری دے ناظم اعلیٰ انتہائی قابل احترام محترم جناب ڈاکٹر محمد ایوب صدیقی صاحب حفظہ اللہ تعالی، منتظم اعلیٰ جامع مسجد محمدی محلہ شرف آباد سمندری ماشاءاللہ تشریف فرمان۔ 222 کوہالے تو انتہائی قابل احترام چودھری محمد سرفراز جٹ صاحب حفظہ اللہ تعالی، وہ بھی تشریف فرمان ہے۔ سمندری باویں والا تو محترم بھائی میاں محمد عثمان صاحب حفظہ اللہ تعالی تشریف لے آئے نے۔ اللہ پاک ان بھائیاں دا آنا بھی قبول فرمائے، دنیا آخرت دیاں مشکلات آسان فرمائے، رب العالمین سبنا تے راضی ہو جائے، ذرا کہو خواہ آمین۔ پیارے بھائیو، جو قربانیاں تساں کیتیاں نے اللہ پاک قبول فرمائے۔ بھائی عقیل صاحب نے میرے ذمے ڈیوٹی لگائی ہے، اس حوالے نال چند گزارشات فرما رہے سن۔ بالخصوص باپ دا مقام، ابو دا تذکرہ کرنا ہے، تے اے جڑے قربانی دے ایام گزرے نے یقیناً تساں قرآن سن دے رہندے ہو۔ سیدنا اسماعیل علیہ السلام اور سیدنا ابراہیم باپ بیٹے دی بڑی محبت والا واقعہ سنے ہیں۔ سورہ مریم دی اگر تلاوت کیتی جائے، سیدنا ابراہیم علیہ السلام دا باپ بتاں دا پجاری ہے، بتاں دا وپاری ہے، مشرک ہے، لیکن خدا دی قسم ابو جی ابا جی بڑے ادب و احترام دے نال اپنے باپ نال مخاطب ہوئے، دعوت توحید دیتی، ادب و احترام نو ملحوظ خاطر رکھے ہے۔ اگرچہ باپ مشرک ہے، بیٹے نے بدتمیزی کی تھی نہیں۔ اچھا گوڑے چھڑو خضرہ، قربانی دے جدو جانور ذبح کر دے آنے ہیں، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دادا جان حضرت ابراہیم دی سنت ہے، سیدنا ابراہیم دی ادا ہے، انجی کہیں دے پہلی گل حضرت ابراہیم نے عقیدہ توحید پیش کیتا ہے۔ حضرات آگ اندر جانا، ہجرت کرنا، یہ عقیدہ توحید ہے۔ قصور کی سی آگ اندر گئے نے، لا الہ الا اللہ۔ عقیدہ توحید دین اسلام دی بنیاد ہے۔ میری گل سمجھ آ رہی ہے؟ پتر لتا سیدھیاں کر کے بے گوشت بہتا کھا کے تے شعار ہونا چاہیے، طاقتور ہونا چاہیے تو اسی۔ اچھا گوٹے چھٹو ذرا ہوشیار ہو کے بہو، جاگ کے بہو، بہتا لمبا چوڑا واز نہیں، مختصر کر لانگا لیکن ہوشیار ہو کے جاگ کے بہو۔ عقیدہ توحید دین اسلام دی بنیاد ہے۔ عقیدہ توحید نہیں، نماز نہیں، قربانی نہیں، حج بیت اللہ نہیں، صدقہ خیرات نہیں۔ خدا دی قسم اگر عقیدہ توحید نہیں، جانور ذبح کرن دا کوئی فائدہ نہیں۔ توحید کہندے کہ انہوں نے اللہ پاک دی ربوبیت دی پہچان کرنا، رب دی وحدانیت دا اقرار کرنا، خالصتاً ایک اللہ وحدہ لا شریک دی عبادت کرنا، غیران دی نفی کرنا توحید ہے۔ جتنے نبی آئے سارے دعوت توحید ہی دین آئے نے۔ پیارے بھائیو، قل هو اللہ احد، چھوٹی جی سورت 3 مرتبہ جڑا پڑھے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سکے بند روایت ہے، پورے قرآن پاک دی تلاوت دا ثواب 3 پاریاں دا ثواب۔ کیوں؟ کدے غور کیتا ہے؟ اس صورت اندر خالصتاً اللہ پاک دی توحید بیان ہوئی ہے۔ خدا دی قسم ایہی وجہ ہے
جڑا ایک وری پڑھے 10 پاریاں دی تلاوت دا ثواب، 3 وری پڑھے 30 پاریاں دی تلاوت دا ثواب۔ آیت الکرسی ہر نماز دے بعد جڑا بندہ پڑھے فوت ہوئے ڈائریکٹ جنت جائے گا۔ اتنا مقام کدے سوچیا کیوں؟ اللہ لا الہ الا هو الحی ایک دعویٰ ہے، اگے 11 دلیلاں نے۔ او معبود برحق رب کون ہے جنہوں نیند نہیں آندی، اونگ نہیں آندی؟ اے جڑیاں صفتاں اللہ پاک اندر، خدا دی قسم یہ 11 صفتاں کسی اور اندر پائیاں جا سکدیاں؟ بولو۔ عقیدہ توحید ضروری ہے، عقیدہ توحید دے بغیر کچھ بھی نہیں۔ جاگ دے بیٹھے ہو، مسجد بنوانا بہت بڑی نیکی ہے، اللہ دا گھر بڑا سونا تے بڑا خوبصورت تو سام بنوایا ہے، اللہ پاک قبول فرمائے آمین کو۔ تے کدے سوچیا جنہ بیت اللہ بنوایا ہے کنا ثواب ہوئے گا؟ ہن ایتھے گل سننا، اے سکول دے منڈے جڑے پہلے آج تو 10-20 سال پیچھے چلے جاؤ، سکولاں دیاں کتاباں دے اندر مضمون ہے سن، آج کل ہے نہیں یا نہیں اللہ جاندا ہے۔ مکے دیاں مشرکاں بیت اللہ دی تعمیر رکھی، آندے نے حق حلال دے پیسے لے آؤ، بنیاداں واوا رکھ لیاں، تے جدو پیسے جمع کیتے تھوڑے، انہیں تھوڑا کوئی حصہ چھوڑ کے دوسرا حصہ تعمیر کر دیتا، جڑا حصہ چھوڑیا انہوں حتیم کیا جاندہ ہے۔ انجی گل ہے، ابو جہل دوجے تیجے نے بیت اللہ بنوایا۔ ایمانداری نہ دسو بیت اللہ دی تعمیر ابو جہل دے کام آئی؟ اب بول دے نہیں، اب بولتے چھڑو نہیں، کیوں؟ عقیدہ توحید نہیں۔ اگر کوئی آج کہہ دے میں مشرک دی کوئی عبادت قبول نہیں، یہ تے قرآن کہہ رہے ہیں، یہ کوئی جرم ہو گیا کہنا؟ خدا دی قسم دیگر گناہ اللہ پاک معاف کر سکتا ہے، شرک اتنا بڑا خطرناک گناہ ہے رب نے مشرک نو معاف نہیں جے کرنا۔ آج سوموار دا دن ہے، آج سوموار ہی نہیں، سوموار اور جمعرات والے دن مسلم دی روایت، ہر بندے دا نامہ اعمال اللہ پاک دی عدالت اندر جاندہ ہے، 2 بندیاں دی کوئی نیکی رب قبول نہیں فرمان دے۔ ایک مشرک بندہ، خدا دی قسم مشرک حجاں کرے، نمازاں پڑھے، محفلاں کرائے، قربانی کرے، کوئی فائدہ نہیں۔ دوسرے نمبر تے قطع رحمی کرنے والا، برادریاں توڑنے والا، شرارتاں کرنے والا، بھراواں نال مرن جیون مکان والا، ماں باپ نال مرن جیون مکا کے عیدہ ہی وقت کر کے بیٹھا ہے، کوئی فائدہ نہیں قربانیاں کرندہ۔ پہلے عقیدہ توحید، بعد اندر دیگر مسائل نے۔ مجھا آگے بین بجان دا کوئی فائدہ نہیں، سیانے آندے انجی ہندو کافر یہودی جڑے سیکھنے انہاں کی رشتیاں دی پہچان کرنی ہے، پہچان تے کرنی ہے جنہ کلمہ پڑھے ہے، جنہ اللہ پاک نو پہچانے ہے، او دیگر رشتیاں دی پہچان کرنگے۔ خونی رشتیاں دے وچوں ایک بڑا عظیم رشتہ ہے باپ بیٹے والا، باپ بیٹی والا، ابو والا رشتہ۔ پرا ساڑھے عقیل صاحب نے کہا جی ابو والے رشتے دی ذرا قدر پہچان دسو۔ پہلا پارا میں قرآن پڑھا تے جاگ دے واز سن لو، پھر جاگ میں عرض کیتی سی چھیتی چھیتی کراؤ کیونکہ 2 دن ہو گئے قربانی انہیں سارا دن ٹوکے چلائے نے، پنڈاں دے لوگ آپ ہی کر دینے، ٹگا ٹھا لیا، ویٹ ٹھا لی، بکرا ہیں جی، شہر اج کسائی لاب دے پھر دینے، پنڈا جا اکثر آپ ہی جٹ زمیندار کر دینے، تھکے ہوئے او نہ ہوئے کہ 10 بجے چلے جان تے میں ہوتے کلہ ہی بیٹھا رہا، تے کو گھنٹہ ڈیڑھ انشاءاللہ اوکس ہو کے بہ جاؤ گے۔ پہلا پارا فرمایا بسم اللہ الرحمن الرحیم وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ
وبالوالدین احسانا وذل القربى والیتامی والمساکین وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ ثُمَّ تَوَلَّيْتُمْ إِلَّا قَلِيلًا مِّنكُمْ وَأَنْتُمْ مُعْرِضُونَ۔ ترجمہ کیے اللہ پاک بنی اسرائیل قوم کو وعدہ لے رہے حضرت یعقوب علیہ السلام نو اسرائیل کیا جاندہ ہے بنی اسرائیل اولاد یعقوب یعنی حضرت یعقوب علیہ السلام دی اولاد کو لو اللہ پاک نے کئی وعدے لے پہلا وعدہ لا تعبدون الا اللہ پہلا حق رب دا اپنے رب نال تعلق رشتہ مضبوط کرو حضرات عقیدہ توحید جے پہلی گل اپنے رب نال تعلق مضبوط کرو خالصتاً عبادت دا حقدار صرف اور صرف اللہ پہلی گل اور دوسری گل سنے آنجے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا پہلا حق رب دا دوجا حق تیرے ماں باپ دا ڈبلنگ تھوڑی جی کٹ گونج کٹ کر کے ساتھی جی آواز چلاؤ اللہ پاک تو جزائے خیر دے اشفاق بھائی اشتیاق بھائی اللہ پاک تو انو تندرستی دے تو اڈے ساؤنڈ اندر برکتاں پائے حضرات میری طرف کیا جے توجہ فرماؤ لا تعبدون الا اللہ وبالوالدین احسانا پہلا حق رب دا حضرات دوسرا حق تیرے ماں باپ دا ہن ایتھے گل سنو ماں اور باپ ابو دی عظمت ببو دا مقام ابو والے رشتے دی پہچان کرو اے ڈیوٹی لگائی اسے حوالے نال میں قرآن پاک چو 3 گلاں کراں میری طرف دیکھنا ایک باپ ہے سیدنا نوح علیہ السلام حضرات سورہ ہود جے اپنے بیٹے نو آندہ بیٹا آذرا میری کشتی تے سوار ہو جا اللہ پاک دے قرآن نے ابو دا مرتبہ مقام بیان کیتا ہے ذرا ابو دا مقام پہچانے ہیں جے باپ آندہ بیٹے کشتی تے سوار ہو جا بیٹے نے انکار کر دیتا ہے میں نو اللہ پاک دی عزت دی قسم ہے ابو دے نافرمان نو رب نے پانی اندر گوتے دے دے کے ڈبو دیتا ہے اے پانی اندر غرق ہو گیا ابو دے نافرمان نو غرق ہونا چاہیے دے ڈبنا چاہیے دے قرآن آندہ ڈب گیا ایک اور باپ ہے حضرت ابراہیم علیہ السلام اپنے بیٹے اسماعیل نو کہہ رہے نے پتر گردن تیری ہے چھری میری ہے دس تیری کی مرضی ہے ذرا سنیا جے قرآن آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے قرآن آیا ہے اللہ فرماندے نے فلما بالغ مہسایا قال یا بنیا انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترى قال یا ابت افعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین ایک اور بات چوک کے پڑھو خو سبحان اللہ حافظ عبداللہ شیخوپوری رحمت اللہ علیہ دا نام سنے ہیں کیا انداز اللہ پاک دے کے دعا کرو جتے حافظ صاحب لیٹے نے رب کروڑا رحمتہ نازل فرمائے وجد وے چاندے پیار محبت نال جاٹ سننا گیا کر دے سن ذرا دھیان نال اللہ پاک دیا رحمتاں میں
اللہ پاک دیاں رحمتاں نے پھر قرآن پڑھنا چڑھیاں لا دینیاں خدا دی قسم مشرکاں کہنا حافظ عبداللہ اتنا قرآن پڑھ گیا وہ انہا قرآن ہے بھی کہ نہیں لو انہا قرآن ہے بھی کہ نہیں لوگاں گلہ کرنیاں تے حافظ صاحب فرمایا کر دے میرا دل کردہ ہے میں مزے لے لے قرآن پڑھا ہے خدا دی قسم آج میرا بھی دل کر رہا ہے میں بھی مزے لے لے قرآن پڑھا فَلَمَّا أَسْلَمَا وَتَلَّهُ لِلْجَبِينَ ادھر میری طرف ایکھے آجے گل قرآن دی سنو باپ ابراہیم حضرات 8 ذی الحجہ اور 7 دی درمیانی رات سوتے سویرے اٹھے خواب آئیے سوچی جاندے 8 ذی الحجہ نو یوم ترویہ غور و فکر سوچتا دن کیا جاندہ دوجے دن پھر خواب آئی 9 نو یوم عرفہ کیا جاندہ خواب پہچان لئی تے ابا جی تر پہ اپنے بیٹے اسماعیل کول فَلَمَّا بَلَغَ مَعْهُ سَعْيًا قرآن آندہ جدو بیٹا پجن ترن کھیلن والا ہو گیا ایک روایت اندر 7 سال دوجی روایت 13 سال تیجی روایت 14 سال محدثین آندے نے پتر دی عمر 13 سال ابا 99 سال دا ابا جی تر دے بیٹے کو لائے بابے ہو ماپے ہو گل قرآن دی سنے آنجے باپ آندہ ہے قال یا بنیا انی ارا فی المنام انی اصبحکا فنظر ماذا ترا بابا ابراہیم نبی آندے نے بیٹے اسماعیل آج رات میں سوتا ہوا خواب آئیے میں تنو اللہ پاک دے رات دے اندر ذبح کر رہے ہیں ماذا ترا پتر تیرا مشورہ کی ہے پتر تیری کی رائے ابا جی نے اے نہیں کیا اما پیو تساں سنیا جے ہن میں والدین نہ گل کرن لگا اے نہیں کیا پتر لمحہ ہو میں تینوں جھری پھیرا نا فرمایا بیٹے خواب آئیے میں تینوں ذبح کر رہے ہیں ماذا ترا پتر تیرا مشورہ کیے مشورہ لیا حکم نہیں ٹھونسیا کو گل قرآن دی سمجھ آ رہی ہے یہ تھے کئی ماپے اتنے زدی ہوندے نے آندے نے جو میں کہہ دیتا ہوں کرنا پینا ہے خدا را اللہ کو ڈر جاؤ بچیاں نال مشورہ کرو قرآن نو سمجھو زبردستی اپنا حکم ٹھونسیا نہ کرو باپ ابراہیم آندے قال یا بنیا انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترا پتر میں تینوں اللہ دے راہ اندر ذبح کر رہا ہوں مینوں بول کے دس تیرا مشورہ کی خدا دی قسم اتنا شاید دا ڈرم نہیں جے مٹھا جتنا رب دا قرآن مٹھا ہے اللہ کرے قرآن سانو سمجھ آ جائے ابو نے حکم نہیں کیتا اپنے حکم نو زبردستی بیٹے تے نافذ نہیں کیتا بلکہ فرمایا ماذا ترا کس نے سکھلائے اسماعیل کو آداب فرزندی ابا اندہ پترا تیرا مشورہ کی بیٹا اندہ کالا ابو جی اے ابا جی یا ابا تفعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین اے ابا جان جو اللہ پاک دا حکم آیا پورا کرو نبیان دا خواب بھی وہی ہویا کرتا ہے اسماعیل آندے نے ابو جی جو حکم آیا پورا کرو انشاءاللہ میں صبر کرانگا کی مانی جے اللہ پاک نے توفیق دے دیتی تو صبر کرانگا اللہ پاک دی توفیق دے بغیر صبر بھی بولو اور رب دی توفیق بغیر صبر بھی نہیں ہوندہ جے اللہ پاک نے توفیق دے دیتی ابو جی تو
तुसी ज़िबा करो ते इंशाअल्लाह मैं सबर करांगा। फलम्मा असलमा वतल्लऊ लिल जबीन। अब्बू जी ज़िबा करन लई तैयार हो गए, बेटा ज़िबा होने लई तैयार हो जाता है। बाप बेटा दोनों तैयारी करके हजरात यौम नहर 10 ज़िलहज्जा नूं घरों सुबह सवेरे निकल पैंदे ने। मैदाने मिना अंदर पहुंच गए। इधर शैतान बेईमान नूं पता लगा, ये दौड़ पिया अम्मा हाजरा दे कोल आया। आके आंदा नहीं अम्मा पता ही बाबा इब्राहिम इस्माइल नूं किधर लेके गया है। मां आंदी है ए बाप बेटा जंगल सैर करन वास्ते गए ने, लकड़ियां जमा करन गए ने। शैतान आंदा नहीं भोलीए माए ए जंगल सैरा करन नहीं गए। बाबा इब्राहिम अपने बेटे इस्माइल नूं ज़िबा करन मैदाने मिना अंदर गया ही। अज उन्हें अपने पुत्र नूं ज़िबा कर देना है। अम्मा हाजरा फरमान लगियां मैनू गल्लां सुनाण वालिया, भला किसे बाप ने पुत्र नूं ज़िबा कीता, भला प्यो भी कदे पुत्रा नूं ज़िबा करदा है। ये ते दुआवां अंदर मंग मंग के लिया, बुढ़ापे दा सहारा इको ही बेटा है। तेनू गलत फहमी हुई है। शैतान इंसानी शक्ल अंदर आंदा माए गल सुन ले, अज इब्राहिम ने नहीं मुड़ना, क्योंकि इब्राहिम दे रब दा इब्राहिम नूं आदर है, जा जाके पुत नूं बचा ले, वरना इब्राहिम ने बेटे नूं ज़िबा कर देना ही। जदों मां नूं ये गल पता लगी बोल के आंदी इबलीस तू मैनू शैतान ते इबलीस लगना है, दफा हो जा। अगर अल्लाह पाक ने इस्माइल मंग लिया है, अल्लाह पाक ने आर्डर कर दिता है, फिर एक इस्माइल नहीं सैकड़ों इस्माइल होण अल्लाह पाक दे आर्डर तो बारी बारी कुर्बान कर देंगे। मांगदी है लगदा तू शैताने दौड़ जा, एक बेटा नहीं, अगर रब दा आर्डर है, रब ने कुर्बानी मंगी है, सैकड़ों इस्माइल अल्लाह पाक दे आर्डर तू कुर्बान ने। खुदा दी कसम मान ए जज्बा पेश कीता, शैतान इथों नाकाम होके नस पिया ते जग जनाबे इब्राहिम नबी जद्दुल अंबिया सैयदना इब्राहिम अलैहिस्सलाम को 3 जगह ते मुकामी हजरात मेरी तरफ देखिया जे जमरा उकबा, जमरा कुबरा ते जमरा वुस्ता, 3 जगह ते जनाब इब्राहिम नबी दे कोल ये 3 मरतबा आके रोकन दी कोशिश करता है। हजरत इब्राहिम नबी ने जमरा उकबा कुबरा ते वुस्ता ते शैतान नूं कैंकरियां मार के तोड़ाया। अल्लाह पाक नूं इब्राहिम नबी दियां अदावां इतनियां पसंद आईयां, फरमाया मेरे खलीला हुण क़यामत तक जितने लोग हाजी हज करन आणगे ये शैतान नूं इत्थे कैंकरियां मारदे रहणगे और शैतान नूं तकलीफां हुंदियां रहणगियां। इथों बाप बेटा तुरदियां तुरदियां मैदाने मिना अंदर पहुंचे। फलम्मा असलमा वतल्लहु लिल जबीन, फलम्मा असलमा, कोई मसला है? फलम्मा असलमा वतल्लहु लिल जबीन। इधर मेरी तरफ देखिया जे गल कुरान दी है। अब्बा इब्राहिम ज़िबा करन लई तैयार, बेटा इस्माइल ज़िबा होने लई तैयार है। दोनों बाप बेटा तैयार हो गए। जबीन समझते हो ए मत्था ए पेशानी बल बेटे नूं बाप ने लिटा लिया। साडे बाबा जी ऐस्तियाना बंगला अली मुहम्मद शमसा मुंताली चक दा बाबा मलक बरादरी रहमहुल्लाह ताला बड़ी प्यारी गल कर गए ने। आंदे ने बाप बेटा दोनों मैदाने मिना दे अंदर गल्लां बातां करी जांदे। बेटा इस्माइल आंदा है अब्बू जी
میں چند گلاں کرنا چاہنا. اے میرے بابا جان ذبح کرن تو پہلا چھری نو چنگی طرح تیز کر لیا جے. تسی کمزور ہو کتے ذبح کرن تو پہلے تہاڈا زور ہی بہتا نہ لگے. اے ابا جان بڑھاپے دا سہارا کلوتا بیٹا سمجھ کے کتے ترس کھا کے چھاڑی نہ بیا جے. ذبح کرن تو پہلا اپنی اکھاں تے کٹ کے پٹی بن لیا جے. اے میرے پیارے ابا جان میریاں لتاں باواں کٹ کے بن لیا جے. کیوں جدوں ذبح کرو تکلیف دی وجہ نال تڑفاں خون دے چھینٹے تواڈے جسم تے نہ پے جان. حضرات میری طرف ویکھیا جے بابا جی بڑا پیارا ترجمہ نقشہ کھچ دینے. پہلی وصیت حضرت اسماعیل فرمائی. پہلی وصیت حضرت اسماعیل فرمائی. چھری نو تیز کر لو خلیل الہی. تساں کمزور متاں وڈے نہ کائی. ہووے تکلیف میرے تائیں دوسرا لتاں باواں. باپ بیٹا گلاں کری جاندے نے. تواڈے ہتھوں ہن موت آونی میری آ. صبر کمایو رکھیو صبر وڈی دلیری آ. صبر بغیر چارہ تیجی وصیت ابو تواڈی عمر وڈیری آ. تواڈے ہتھوں ہن موت آونی میری آ. صبر کمایو رکھیو صبر وڈی دلیری آ. صبر بغیر چارہ. چوتھی وصیت ابا بھول نہ جاونا میرا سلام میری ماں نو پہنچاونا. آیا تے آ کے ٹر چلیا پراونا. خدمت دا موقع ملیا نہیں. پنجویں وصیت ابو کرم کما دیو. لو بنا کرتا میری ماں نو پہنچا دیو. صبر کماوے اے گل فرما دیو. مڑ کے میں آونا نہیں. باپ بیٹا گلاں کری جاندے نے. قرآن اندر فلما اسلما وتلوا للجبین. اب
लिया रब्बा इंज ते गल नहीं फबदी, ए मेरे अल्लाह इंज ते गल नहीं फबदी। इब्राहिम नबी ने दुआवां मंग मंग के बुढ़ापे अंदर बेटा ले आए, ते बेटा हुणे ज़िबा हो जाएगा। अल्लाह पाक फरमांदे ने मेरे ओ फरिश्तेओ मेरी कुदरत दा मुशाहदा करो ते मेरे बंदियां दी ताबेदारी वेखो, मेरे बंदियां दी ताबेदारी वेखो, मेरी कुदरत दा मुशाहदा करो। फरिश्ते आंदे ने या अल्लाह हज़रत पैगंबर दा बेटा है, बेटा नाफरमान वो बेटे गया इस्माइल अब्बू दा ताबेदार है, आज ज़िबा हो गया उस नाफरमान ने इस फरमा बरदार अंदर काट के गएगी। अल्लाह पाक फरमाते हैं हुए काट पाके ना जिब्राइल जा जन्नत विचों मींडा ले जा, वफादाईना हुए से बेहद अजीम, जन्नत विचों मींडा ले आके जनाबे जिब्राइल ने जल्दी छुरी थले मींडे नू पा दिता, इस्माइल नू बचा ले। अब प्यारे हो जिथे कुर्बानी वालियां अदावां समझ आउंदियां ने उथे भी मसला समझ आउंदा है कि अब्बा ज़िबा करन लई तैयार ते बेटा ज़िबा, बकरे छतरे रब दे राह अंदर ज़िबा करने वालों खून गोशत सब कुछ इत्थे रह जांदा, रब ते दिलां दा जज्बा विंद है। ए बाप बेटे वाला जज्बा रब नू चाहिदा कि रब दी अतात तो फरमा बरदारी दा किन्ना को जज्बा है। ते गल दूजी सुन लो, अब्बू दा ना फरमान पानी अंदर डुब गया, इत्थे अब्बू दा फरमा बरदार खुदा दी कसम चलदियां छुरियां थल्लों बच गए। लोग क़यामत तक कुरान पढ़ते रहणगे, मसले हल होंदे रहणगे। छुरी ने इस्माइल दा बाल भी बाका कीता, बोलो ते हालांकि छुरियां किसी को मुआफ कर दियां। ओ आसमान तू डिग के नहीं मरदा, बूटा रिज़्क़ दा अजे जिंदा हरिया होए, ते दरिया भी उसनू डोबदे नहीं, हाथ खुदा ने जिसदा फड़िया। यज़दानी शहीद रहमतुल्लाह। भी उसनू डोब दे नहीं, हाथ खुदा ने जिसदा, ते अखां फेर लेंदे कुछ यार बेली, सारे नहीं कुछ कुछ अखां फेर लेंदे कुछ यार बेली, औखा वेला जद जिंद ते बनया होए, खंजर 10 लगन पावे लख लगन, नहीं मरदा जे रब्बू ना मरिया होए। जिन्हों रब ना मारे कोई कख भी बिगाड़ सकदा। अल्लाह पाक ने इस्माइल नू बचाया, छुरी ने बाल भी बाका कीता। अब्बू दे ताबेदार नू रब ने बचा लिया। थोड़ी तवज्जो है? चलो कोई गल नहीं, तकरीर दोबारा फिर करन आ जाएंगे उधार, लेकिन पैगाम थोड़ा जा तुहाडे तक पहुंच जाए। स्पीकर नहीं चल रहा ना चले, मेरा पैगाम तो आ रहा तुहाडे तक ना। इधर मेरी तरफ एक अल्लाह पाक कबूल फरमाए जी। अल्लाह पाक है साडी हाजरी ईद दे दिन ने, ते अज 11 ज़िलहज्जा 12 ते 13 तक अयामे तशरीक, बड़े कीमती दिन। खुदा दी कसम जे रब ने 5 मिनट भी बहना मसीते कबूल कर लिया तो साडे लई निजात दा जरिया पक्का है। कहो इंशाअल्लाह। इस्माइल नबी खुदा दी कसम अब्बू दी ताबेदारी की, रब ने बचा लिया।
ابراہیم نبی ملک شام واپسی چلے گئے تے کدی کدی اجازت لے کے اللہ پاک کو لوں مکے اپنے بیٹے نو ملن واسطے آیا کر دے. دن گزرے اسماعیل جوان ہو گئے, اما ہاجرہ فوت ہو گئیاں. جناب جبرائیل نے حضرت ابراہیم نو پیغام دے دیتا ہے کہ ہاجرہ تواڈی بیوی فوت ہو گئی ہے, اسماعیل کلا رہ گیا ہے تے تواڈے بغیر دل نہیں لگ رہا. ابراہیم نبی نے اللہ پاک کو اجازت لئی ملک شام تو, یا اللہ جے اجازت دے تے بیٹے اسماعیل نو ملیا وہاں. اللہ پاک نے فرمایا اجازت سواری تے بہ جا, کھڑے پیر واپسی آنا ہے, قیام نہیں کرنا, مکے بیٹے کل رکنا کوئی نہیں. حضرات ابراہیم نبی رب ذوالجلال دے پیغمبر رب دے آرڈر دے پابند نے. سواری تے بہ کے لمبا پینڈا طے کر دیاں جدوں مکے پہنچے تے آوازاں مار دینے اسماعیلہ, او بیٹے اسماعیلہ آوازاں مار رہے. کسے کیا اے سامنے والا مکان اسماعیل دے تے باہر دروازے تے کھڑ کے آواز ماری. اندروں عورت بولی آندھی اے بابے ہو کیوں آوازاں ماری جاندے ہو, اسماعیل کرے کوئی نہیں. فرمایا بیٹا کدھر گئے نے؟ او شکار کرن گئے نے. ابراہیم نبی فرماندے نے دل کر رہے سے ملنو, چلو اللہ دی مرضی قسمت اندر ملاقات نہیں. ملک شام تو مکے آئے تے بیٹے نال ملاقات نہیں ہوئی. اے مرضی رب دی, اے مرضیاں دا مالک کون ہے؟ فرمایا بی بی نو پوچھا توڑے گھر دا نظام آندھی یہ لب جائے دے کھانے نہیں تے بھوکے مرنے ہاں. اسماعیل مرضی دا مالک ہے, دل کرے آ جاندہ, دل کرے ہفتہ ہفتہ نہیں ہوندہ شکار دے. نہ شکری دے کلمات کہے ابراہیم نبی نے علیہ السلام, رب دے نبی نے تے نبیاں دیاں نوواں انج دیاں گلا کرن بیٹیاں بہواں ایک گل بندی. فرمایا اچھا اسماعیل آئے تے میرا انہوں سلام کہہ دیویں بوئے دی چخاٹ ونگی کیوں لائی بدل دے ہو. کہہ کے بابا جی چلے گئے, شام دا ٹائم ہویا تے اسماعیل اپنے گھوڑے تے بیٹھا تے مکے شہر اندر واپسی آ گئے. 479 والے ہو, مینو اللہ پاک دی عزت دی قسم ہے, اسماعیل جدوں مکے اندر آئے تے ابو دیاں خوشبوواں دے ہلے آئی جاندے نے. آندے نے ابا جی دی خوشبو لگ دے, ابا جی آئے سن آ جائیں. اے تے خوشبو میرے ابے دی جاپ دی, حضرت نو تانگ ہے سی ملنے دی باپ دی. کر آئے تے پوچھیا دسو ہستی کوئی آئی آ, ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائی. کرے آندے ہی پوچھ دینے آج کوئی پراؤنا آیا ہے, آج کون آیا ہے؟ تے بی بی آندی ہے برڑا جیا بابا داڑی لال ہنا تھی, باروں آوازاں مارے اچھی صدا تھی. ایک بابا سی لال داڑی والا, او تیرا نام لے کے آوازاں مار رہا سی اسماعیل اسماعیل. میں کیا ہوتے جنگل نو سیر کرن گئے نے تے اسماعیل آندہ ہے کوئی بابا جی پیغام بھی دے گئے نے, کوئی گل بات. تے بیوی بول کے اسماعیل نبی دی بیوی آندی ہے اے بابا جاندے ہیں کہہ گئے اسماعیل واپسی کرے آئے تے میرا سلام کہہ دیویں بوئے دی چوخاڑ ونگی کیوں لائیے بدل دے. تے اسماعیل دیاں ڈیکرہ نکل گئیاں, رو کے آندے نے بد نصیبے بے نصیبے تیری زبان چنگی نہیں, پتہ ہی ہو بابا کون سی, او تیرا بدا خلیل سی
جڑا 40 دن بل دے چیخا دے اندر رہا تے اگ نے بال بھی باقا نہیں کیتا 40 دن آگ اندر زندہ رہنے والے جنہ دا مرتبہ مقام بڑا اچھا ہے او رب دے خلیل اللہ اسماعیل دے سکے باپ ابراہیم سن تیری زبان چنگی نہیں بنگی چکھاٹ تینوں کہہ گئے نے جا نکل جا تینوں طلاق کی اج دے بعد مینوں نظر نہ آئی خدا دی قسم لوگو جے ابا کہہ دے وے نو طلاق دے دے تے شریعت نے کہا ہے ابو دی فرما برداری کرنی ہے نا فرمانی نہیں کرنی اتنا مقام رب نے باپ دا بنایا ہے اسماعیل نے پوری زندگی ابو دی تابعداری کی تھی رب نے پھر اوچیاں کر دیتا فرمایا قیامت تک ذکر خیر باقی رکھاں گا مدتاں گزر گئیاں ذکر ہو رہا کہ نہیں ہو رہا اور قیامت تک انشاءاللہ جا رہی ہے دو گلاں قرآن چو تیجی گل سن لو باپ تھے بھی نبی ہے جناب یعقوب علیہ السلام گل لمبی نہیں صرف اشارہ کرنا ہے 10 پترانے ابو یعقوب نو روایا ہے جنہ روایا ہے او بوریاں لے کے آٹا دانا منگ دے بھر دینے کرے دانے کوئی نہیں آٹا کوئی نہیں تے جنہیں خواب بھی نہیں لکائی خدا دی قسم و مصر دا بادشاہ بن کے بیٹھے جنہ 10 ابے نو روایا قرآن اندے وَتَصَدَّقَ عَلَيْنَا بوریاں لے کے مصر جا کے آندے نے بادشاہ وَتَصَدَّقَ عَلَيْنَا إِنَّ اللَّهَ يَجْزِي الْمُتَصَدِّقِينَ ماڑے غریباں تھوڑے پیسیاں نال آٹا دانا تھوڑا آئے گا انج کر کوئی ساڑھے تے صدقہ خیرات بھی کر دے جنہیں ابو نو روایا ہے منگ دے بھر دے جنہیں خواب نہیں لکائی مصر دا بادشاہ بن کے بیٹھے ایتھے ابو وڈے پتر نو سیانا سمجھ کے دکان کاروبار فیکٹری گلے تے بٹھا دیندہ ہے پترا تو ذرا نظام چلا تے وڈا پتر اتنا ایماندار ابے تو چوری بینک بیلنس شہر پلاٹ لے لو علیحدہ سیپریٹ مکان لے لو چھوٹے پراما تے بہنا تے ظلم باپ تو چوری لک چپ کے کٹے بچے بکرے لے لے لوکاں نو دھارے دیندہ شرم نہیں آؤندی مرنا نہیں باپ تو چوریاں کر رہے خدا دی قسم جڑا باپ نو دل دکھاندہ ہے باپ نال ٹھگی تے دھوکا کردہ ہے میں نو اللہ دی عزت دی قسم و دنیا تے کدی بھی سکھ نہیں پا سکدا نبی پاک دی حدیث سن لو آقا فرماندے نے الوالد اوسط ابواب الجنہ باپ جنت دا مین دروازہ ہے چاہے خدمت کر کے حفاظت کر لو چاہے نافرمانی کر کے ضائع کر لو دوجی حدیث سنو آقا فرماندے نے ترمذی دی روایت ابو دی رضا مندی اندر اللہ پاک دی رضا مندی ابو دی ناراضگی اندر اللہ پاک دی ناراضگی ہے کی معنی زمین تے ابا راضی آسمان تے رب راضی زمین تے ابا ناراض ہے آسمان تے رب ناراض ادھر میری طرف کیا جے ایک اور حضرات روایت سنو جنت 8 دروازے باب الصلاۃ باب الریان اسی طرح جنت دے دروازیاں دے ایک دے نام اللہ پاک نے رکھے نے ایک جنت دا دروازہ جن دا نام باب الوالد اللہ پاک نے ابو دے نام دا جنت دا سپیشل دروازہ بنا دیتا ہے باب الوالد اللہ کرے ابو والے رشتے نو پہچان کے قدر کرن والے بن جائیے آمین کو اے جنگ احد ہوئی ہے نا جنگ احد میرے مرشد پاک نو اس جنگ اندر بڑیاں تکلیف آئیں تھوڑی توجہ ہے
मुशरकां ने टोए खट्टे सन, नबी पाक पिछा हटे ते टोए अंदर गिर गए, टखने नो मोच आ गई, टखना उतर गया। मोच समझदे हो? हजरत अली पाक ने मेरे आका नू संभालिया। दूसरी गुजारिश, इब्ने कुम्मा नामी बंदे ने पै दर पै कई तलवारां दे वार नबी पाक दे कंधे अनवर ते कीते। आपने जंग दा लिबास डबल पाया, जख्म नहीं आए, लेकिन जड़ियां लोहे दियां गुजियां सट्टां वजियां ने, जंग दे कई महीने बाद नबी पाक मोडे ते हाथ रख के फरमांदे ने, आयशा ओ जड़ियां सट्टां वजियां मैनू अजे भी तकलीफ हो रही है, मैनू अजे भी तकलीफ हो रही है। जख्म नहीं आए, जंग दा लिबास डबल, लेकिन तकलीफ कई महीनों तक। तीजी गल सुनो, मेरे आका जदों टोए अंदर गिरे, एक मुशरक ने पत्थर चुके नबी पाक दे चेहरे की तरफ सुटिया। बुखारी अंदर लिखिया नीचे वाला होंठ फट गया, ए नीचे वाला होंठ फट जाता, चौथा दंद शहीद हो गया। तीन मेरे आका नू जिस्मानी तकलीफां। चौथी गल सुनो, आका ने लोहे दी टोपी सिर ते जंग दा लिबास पाया, तो टोपी इंज कन्ना दी ऊपर ते नीचे ए चेहरे ते हजरात थोड़ा को कवर चढ़े है। एक बेईमान ने इंज नबी पाक दे सर ते तलवार मारी, आप पिछा हट गए, बहुती तलवार नहीं लगी। मत्थे ते हजरात जदों सट लगी तो जेड़ी टोपी पाई होंदियां पेशानी ते थोड़ा को जख्म आया ते मत्थे चो खून निकल पिया, ते तलवार इंजी नीचे आ गई। ए अख दे नीचे वाली जड़ी जगह है, इथे लोहे दा ऊपर कवर है, कवर नू दबाया ते दो लोहे दियां कड़ियां आंख दे नीचे वाली हड्डी अंदर चुभ गईयां। शदीद हड्डी दे अंदर कड़ियां चलियां गईयां। मेरे पाक पैगंबर दे कंधें ते सट लगी, टखनियां ते मोच आईए, दंद शहीद, होंठा चो खून वगदा पिया, मत्थे चो खून वगदा पिया, ते मुर्शद पाक दे रुखसारा ए आंख दे नीचे वाली हड्डी अंदर कड़ियां चुभियां, इथों भी खून निकलदा पिया। सैयदना अबू बकर सिद्दीक आए, वाह अबू बकर मैं तेरे तू कुर्बान हो जावा। अगे बढ़े ते मेरे आका नू फरमांदे ने, सोहणियो ए कड़ियां मैं बाहर कढ़ देना। कोशिश करन लगे, हजरत अबू उबैदा रजी अल्लाह तआला नो आंदे ने, अबू बकर वीर रब दा वास्ता ही रुक जाओ, ए कड़ियां मैनू कढ़न दो। अबू बकर अल्लाह दा वास्ता रुक जाओ। अबू उबैदा अगे बढ़े, मेरे पाक पैगंबर दे रुखसार अंदर जड़ियां लोहे दियां कड़ियां ने, ये अपने दंदां दे नाल पकड़ के खिंच के बाहर कढ़ियां, कड़ियां निकल गईयां। अबू उबैदा दे नीचे वाले दंद दो शहीद हो गए ने, दांत टूट गए। ए मेरे आका दी अपनी कैफियत है। जंगे ओहद पूरी नहीं जे सुनाई जानी, जिंदगी नहीं फिर किसे मोड़ ते। इस जंग अंदर मेरे आका दे नाल मदीनेओ 1000 दा लश्कर है। जदों मुकाबला होन लगा, अब्दुल्ला बिन उबई ने 300 मुनाफिक अपने कढ़ ले, आंदा तुसां जानो तुहाडा कम जाने। 1000 विचों 300 मुनाफिक दौड़ गए, मुखलस नबी पाक दे सहाबा सिर्फ 700 रह गए। ये मुनाफिक चाहते ने नबी पाक दे सहाबा दा दिल टुट जाए, मुशरकां दा दिल बढ़ जाए, लेकिन सहाबा दे ने, सोहणियो भावें 700 डट के तुहाडे नाल खड़े हां, इंशाअल्लाह रब दी तौहीद दी खातर जाना देन नूं तैयार हां। मुशरकां दा 3000 दा लश्कर, इधर 700 ने आमना सामना होया। इस जंग दे अंदर मेरे पाक पैगंबर ते 70 जान निसार शहीद हो गए। किन्ने शहीद होए? सिर्फ एक शहीद दा तज़करा, ये मेरे आका दा सक्का चाचा है, जिन्हों अमीर हमजा किया जाता, रज़ी अल्लाह तआला अन्हु। जंग खत्म हुई,
اگرچہ 70 شہید ہوئے نے پھر بھی میرے آقا دے صحابہ دا پلڑا بھاری رہا ہے. آقا فرماندے نے علی چچا امیر حمزہ کتھے شہید ہوئے ذرا لاش دا پتہ کر گیا. ایک صحابی آندا محبوبہ میں جگہ ویکھیے آؤ ذرا میں تواڈے چچا دی لاش دے کول لے چلنا. آقا تر پے صحابہ نال نے جدو چچا امیر حمزہ دی لاش دے قریب پہنچے تے صحابی آندا سونیو اے ویکھو تواڈا چچا. آقا نے ایک مرتبہ ویکھیا لڑکھڑا گئے غم اتنا ہے میرے پاک پیغمبر نے چہرہ ادھر کر لیا زمین تے بہ گئے تے زارو قطار رون لگ پے. امیر حمزہ دے پیران دیاں انگلاں کٹ دتیاں گئیاں نے ہتھاں دیاں انگلاں کٹ دتیاں گئیاں نے سینہ چیر کے دل کلیجہ کٹ لیا جاندہ ہے. امیر حمزہ دے ہونٹ کٹ دیتے گئے زبان کٹ دیتی گئی ہے دند توڑ دیتے گئے میں اکھاں نیزے دیاں انیاں مار کے اکھاں کٹ لیاں گئیاں سر دی کھوپڑی علیحدہ کر دیتی گئی. کٹی پھٹی لاش میرے پاک پیغمبر کل برداشت نہ ہویا. آقا زارو قطار ہو رہے صحابہ دے سونیوں اتنا روندے آج تو پہلے تھے اسی تو انہوں کدے ویکھے آئی نہیں اتنا رو رہے ہو سونے ہو اتنا پریشان نہیں ویکھیا. تے جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے پروانے ہو پتا جے امیر حمزہ نال میرے کنے رشتے صحابہ نے سونے ہو تساں آپ ہی فرما دے ہو. فرمایا پہلے نمبر تے جس دائی دا میں دودھ پیتا اسے دا میرے چچا امیر حمزہ نے اے میرے دودھ دا رضائی پرا. دوجے نمبر تے میرے بچپن دا لنگوٹیا یار. تیجے نمبر تے میرا سکا چاچا. چوتھے نمبر تے میرا صحابی. پنجواں رشتہ آقا فرمان دینے صحابی ہو اجے میں پیدا نہیں ہویا میرا باپ عبداللہ پہلا فوت ہو جاندہ ہے. میں اپنے ابو عبداللہ دا چہرہ نہیں ویکھیا تے جدو میں نو ابو دی یاد ہوں دی میں نو باپ دی یاد ستایا کر دی. آقا فرمان دینے خدا دی قسم میں اپنے چچا دا چہرہ ویکھ کے کلیجے ٹھنڈ پا لیا کردا. اے میرا چچا امیر حمزہ صرف چاچا ہی نہیں اے میرے ابو دی منند سی میرے باپ جیسا سی اور 479 والے ہو. چاچے باپ دی طرح ہندے نے چاچے پیوان دی طرح ہندے نے. اے نبی پاک دی تعلیمات ہے. اج چچا دی لاش ویکھ کے آقا ابو نو یاد کر کے رو رہے نے. فرمایا چچا نہیں میرا باپ دنیا تو تر گیا ہے میرے باپ جیسا سی. اون دیاں چیتے جد وفاواں باپ دیاں اتھر نکلن ویکھ کے راواں باپ دیاں. اپنی ہستی اپنی جان بیچ دیندا بچیاں لئیو اپنی جان بھی بیچ دیندا بچیاں دے نال چل دیاں ساواں باپ دیاں اتھر نکلن ویکھ کے راواں باپ دیاں. باپ کدی بھی ہمت ٹٹن دیندا نہیں رہندا سر تے او کدی بھی ڈگن دیندا نہیں. کنڈ نہیں لگن دیندیاں باواں باپ دیاں اتھر نکلن ویکھ کے راواں باپ دیاں. ایک وری میرے نہ پڑھو رب رحمہما پڑھو ذرا. کما ربا یعنی صغیرہ صرف 2 جملے پڑھاں گا. ان جملے اندر دکھ بڑا درد بڑا لیکن میں ہاتھ بن کے گزارش کرا جملے دھیان نہ سنو غور کرے آجے.
ابو دی شفقت اور ابو دی محبت کی ہے نرالی ہے جو دنیا سے وہ شفقت باپ کرتا ہے وہ شفقت باپ کرتا ہے نرالی ہے جو دنیا سے وہ شفقت باپ کرتا ہے وہ شفقت باپ کرتا ہے انوکھی اپنے بچوں سے محبت باپ کرتا ہے محبت باپ کرتا ہے کبھی سوچا ہے تم نے اے کھلونے توڑنے والوں باپ قیمتی تو قیمتی کھلونے لے آ کے اپنے بچیاں نو دیندا ہے تے بچیاں پہلے دن کھلونے لیرو لیر پرزے پرزے کر دیتے بچیاں دی ماں کہن لگ پئی سرتاج اتنے قیمتی کھلونے بچیاں نو نہ لے آ کے دیا کرو بچیاں کھلونے توڑ دیتے آندا میریاں بیٹیاں میرے بیٹے اے میرے دل دے ٹکڑے نے سویرے اور لے آ دیاں گا سویرے اور کھلونے آ گئے بچیاں وہ بھی توڑ دیتے اگلے دن اور آ گئے وہ بھی توڑ دیتے گل سنے آنجے کبھی سوچا ہے تم نے اے کھلونے توڑنے والو ابو بیمارے تد دی اولاد دی فکر ہارڈ پرابلم شوگر پرابلم حضرات کئی بیماریاں بچے آندے نے پاپا سکول جا رہے ہوں میرے بیگ دی زپ پھٹ گئی ہے باپ آندا پترا شام نو نواں لے آواں گا شام نو نواں بیگ آ گیا اگلے دن پاپا مجھے پینسلیں چاہیے کچی پینسل مارکل سویرے وہ بھی آ گئے ابو جان آج میری ٹائی گم ہو گئی وہ بھی آ گئی ابو جی پینٹ چاہی دی وہ بھی آ گئی وردی چاہی دی بابا میں نو اپنا سائیکل چاہی دے میں اپنے سائیکل تے سکول جانا ہے کبھی سوچا ہے تم نے اے کھلونے توڑنے والو جنہ دے جیون دے آندے نے ابو منڈی جا کے بکرا خود پسند کرنا ہے خدا دی قسم ویڈیو بڑیاں سوشل میڈیا تے وائرل ہوئیاں چھوٹے چھوٹے بچے جنہوں ہاتھ لاؤندے نے باپ اوہی ویڑا اوہی جانور خرید لیندا ہے تے کدے سوچے جے نہ دے تر گئے انہاں دا کیا بنے گا کبھی سوچا ہے تم نے اے کھلونے توڑنے والو میرا دل کردا ہے میں ایک کوئی جملہ بار بار تواڈے سامنے پڑھتا رہواں تے ابو دی عظمت اندر تانوں یہ گل سمجھا جاواں کبھی سوچا ہے تم نے اے کھلونے توڑنے والو تمہارے خواب ہوتے ہیں حقیقت باپ کرتا ہے حقیقت باپ کرتا ہے ایمانداری نہ دسو جو ہوندا ہے کہ نہیں خدا دی قسم ایک مرتبہ اولاد کوئی گل کہہ دے چاہیے ہے ابو تڑپدا رہندا ہے جیب چ پاویں ککھ نہ ہوئے جب تک بچیاں دی فرمائش پوری نہ ہوئے تے باپ نو سکون آوندا 5-7 نیانے باپ کلا محنت کر کے پال لیندا ہے اللہ جانے کیا مسئلہ ہے اولاد جوان ہو گئی بابا بوڑھا ہو گیا یہی بیٹے اپنے ابو نال بے وفائیاں کرن لگ جاندے گرمیاں دے کپڑے تو بنا کے دینے سردیاں دے اسی رکشے دا کرایہ اسی دینے دوائی تو لے دے شرم نہیں ہوندی ونڈیاں پا رہے ہو ایک آندا ماں دی خدمت تو کر دو جاندہ پیو دی میں کراں ابے دی تو کر امی دی تو کر
ماں چولہے تے جل دی باپ دھپے جل دے پھر جا کے اولاد پل دی جے بچہ بیمار ہوئے خدا دی قسم بابا پاپا ساری رات ہسپتال جا کے گزار دیندے پھٹیاں تے لمحہ پیندے دیواراں نال پلاٹ اتنے جگہ نہیں لبتی پلاٹاں دے اندر لمبے پہ کے راتاں گزار دے یا اللہ میرے بچے نو تندرستی دے علماء کو دعاواں کروان دے ہو کہ نہیں تے پھر کادی بیماری ہے اے جوان جدو گبرو ہو جاندے پھر اپنے امی ابو نال بدتمیزیاں کرن لگ جاندے بے وفائیاں 1500 دی دوائی لے کے دین نو ٹائم کبھی سوچا ہے تم نے اے کھلونے توڑ خدا دی قسم جدو اے جملے پڑھنا میں نو بڑا مزہ ہوندہ ہے میرے دل نو سکون ملتا ہے ایک برڑا جیا بابا اپنے بچے نو آندہ بیٹا اے دیوار دی اوپر کیا ہے انہیں کہ پرندہ ہے بابا آندہ پتر کیا ہے پرندہ ہے پھر بابا دا پتر کی آندہ چپ کر کے بھیجا بابیا تو کی لینا ہے اپنی عمر ویخ دیوار تے کی ہے قبرج تیریاں لتانے پوچھی جانا کی ہے تو کی لینا پرند توبہ اللہ میری دبکا ماریا تے بابا رون لگ پیا آندہ پترا خدا دی قسم پتا تے میں نو بھی یہ پرندہ ہے لیکن میں تجربہ کر بیٹھا ایک دن اسی طرح چند مہینے سالان دی تیری عمر پرندہ دیوار تے بہ گیا تے تو پوچھے پاپا یہ کیا میں نے کیا پرندہ کئی دن تو پوچھتا رہا میں دستا رہا تیری زبان توتلی سی تو تے آج میں 2 مرتبہ پوچھیا تے تلخی اندر آ گئے ہیں چڑکان دین لگ پہ ہیں پترا میں کئی ہفتے لا کے تینو لفظ پرندہ یاد کرایا میں تے تیری کسے گل تے غصہ نہیں کیتا کبھی سوچا ہے تم نے اے کھلونے توڑنے والو تمہارے خواب ہوتے ہیں حقیقت باپ کرتا ہے حقیقت باپ کرتا ہے ضلع بہاول نگر آخری گل سنو ایک انصر وٹو نامی بندہ غلہ منڈی اندر آڑتی ہے تے روڈ ایکسیڈنٹ اندر شدید زخمی ہویا آخری ویلے 4 منٹ دی ویڈیو بنائی سوشل میڈیا تے وائرل ہوئی اے انصر وٹو دنیا تو جاندے ہیں حضرات جڑا پیغام دے گیا سنیا جے خدا دی قسم نے آنے چھوٹے چھوٹے بچے ابو جی دیاں آوازاں انہاں رون اندر بے بسی مجبوری نظر آ رہی رون دے اندر ایک درد چھپیا ہویا تے باپ بچیاں نو کہی جاندے پہلی گل کہ رب دی مرضی جتنی زندگی رب نے دیتی میں گزار لی ہن میں دنیا تو جا رہا ہوں میں رب دی رضا تے راضیاں اے پہلی گل تے دوجی گل آندا یا اللہ میں تیرے کول معافیاں منگنا رحمت تے بخشش دا سوال کرنا یا اللہ میں نو معاف کر دے جنت دا حقدار بنا 479 والے ہو خدا دی قسم جدوں اے ویڈیو میں ویکھی اے گل سنی تے میں نو نبی پاک دی حدیث یاد آ گئی آقا فرماندے نے جڑا بندہ 3 مرتبہ کہے یا اللہ میں تیرے کو جنت دا سوال کرنا جنت بول بول کے اس بندے دی سفارش کرن لگ جاندی ہے یا اللہ اے مانگ رہا تے حقدار بنا دے انس بن مالک بیان کر دینے جیڑا بندہ 3 مرتبہ اللہ پاک کو عذاباں دی پناہ طلب کرے جہنم دی پناہ منگے جہنم بول کے آندی یا اللہ پناہ منگدا پیا انہوں میرے تو بچا لے جدو میں اے گل سنی تے اے حدیث یاد آئی خدا دی قسم بڑے بڑے علماء دے نیچے کمنٹ آ رہے کہ جی میں معافی مانگ رہے ہیں یقیناً رب نے انہوں معاف کر دیتا ہونا ہے تے حضرات تیجی گل اپنے بیٹی انہوں آندہ بیٹے ہو میں دنیا تو جا رہے ہیں رب دے حوالے پترو میرے بات تو
तुसा नमाज रोजे की पाबंदी करनी है। 479 वाले हो, एक बाप दुनिया तो जा रहा है, अब्बू ने बाप होने का हक अदा कर दिता, आंदा मैं जा रहा वा, मेरे बाद नमाज रोजे की पाबंदी, अवारा लोकां ना गलियां अंदर अवारा नहीं फिरना। मेरे ओ बेटे हो, जदों मैं फौत हो जावा लोग मेरे बाद कहन अनसर भट्टू दे न्याणे अनसर भट्टू नालों भी बहुते नेक ने। खुदा दी कसम बच्चियां दियां हिचकियां निकल गई। अबू आंदा मेरे बाद अच्छे काम करना, नमाज रोजे की पाबंदी, भैड़े कम्मा तू बचना, ए अल्फाज ने अच्छा इंसान बनना। बेटियां दियां सिसकियां निकल गईयां। धीयां पुत रोंदे जदों बाप टुर जांदे ने, लोकी यतीम आखन दिल घबरांदे ने। हौसले यतीमां दे तू आपे ही बतावी रब्बा, बाप दा विछोड़ा तू किसे नू न पावी रब्बा। बाप जिंदा होवे फिकर हुंदी नहीं औलाद नू, करे रखवाली कोई तोड़े न गुलाब नू। इना बाग दियां बूटियां नू कदी भी न सुकावी रब्बा, बाप दा विछोड़ा तू किसे नू न पावी रब्बा। पढ़ो रब्बी रहमहुमा कमा रब्बयानी सगीरा। अब्बू दी अजमत अंदर गल्लां ते और भी बड़ियां, भावें 2 घंटे और बाज कर लईए, पर 100 हतरसा सिरे ते गंढ। हजरात जमीन ते अब्बू राजी, आसमान ते रब राजी। अल्लाह करे असी अब्बू वाले रिश्ते की पहचान करके इनकी कदर करने वाले बन जाइए। कहो आमीन। इंशाअल्लाह जीउंदे रहे फिर हाजिर होए तो अम्मी की अजमत अंदर गल करांगे इंशाअल्लाह। भाई अकील दे वालदे मोहतरम वास्ते दुआए मगफरत की अपील है। अल्लाह पाक बुजुर्गों के दराजात बुलंद फरमाए, करवट करवट जन्नतुल फिरदौस नराला मुकाम दे। मोहतरम भाई कर बे औलाद हजरात लिए अल्लाह पाक नेक बेटियां और बेटे दे आमीन को। भाई सरफराज दे वालदैन वास्ते दुआ सेहत दी अपील है, आमीन को। और मोहतरम भाई डॉक्टर मोहम्मद अयूब सिद्दीकी साहब दे वालदे मोहतरम साढ़े बाबा जी हाजी मोहम्मद याकूब साहब, तुहानू पता है रमज़ान दी 27 तकरीबन 3-4 साल हो गए, 27 रमज़ान नू वफात पा गए। अल्लाह पाक उन्होंने दे भी दराजात बुलंद फरमाए। इस तरह और मजमे अंदर जितने मेरे भाई बैठे, किसी दी अम्मी किसी दा अब्बू जो जो फौत हो गए, अल्लाह पाक सबना नू मुआफ करे, दराजात बुलंद फरमाए। रब्बुल आलमीन साड़ी आज की हाज़री कबूल फरमाए। मोहतरम भाई इब्राहिम साहब फरमा रहे ने, इत्थे भी साडे इलाके भी बल्कि पूरे पाकिस्तान पंजाब च जानवरां नू दाने जे निकल पैंदे ने, ते दाने निकल के ते फिर वो फड़ते ने। अक्सर जानवर ज़िबा हो जाते या कई दफ़ा रात को हराम हो जाते हैं। तो तुहानू पता जट्टां जिमीदारां वास्ते बेहतरीन सरमाया यही ने जानवर। ये पूंजी हुंदी है, कमेटी हुंदी है। दुआ फरमाओ अल्लाह पाक जानवरां नू मुकम्मल तंदुरुस्ती दे, इस खतरनाक वायरस बीमारी तो अल्लाह पाक महफूज फरमाए, आमीन को कह दो आमीन। एक भाई ने तजर्बा शुदा अगे फरमा रहा सी कि डिटॉल दे अंदर पानी मिक्स करके जिथे दाने निकले ने उत्थे बार बार को 2-3 मरतबा एक दिन अंदर छिड़को, तो 1 प्याली तेल दी, 2 प्यालियां पानी दियां, ते मुठ हल्दी, हल्दी समझते हो, पानी तेल हल्दी तीनों चीज़ां मिक्स करके ते कोई कौला क बर्फ का भी वे सुट लो, उन्हों जरा ठंडा करके मिक्स करके एक दिन अंदर कोई 3 मरतबा दो। जिन्हें भाइयां ये अमल किया है वो तजर्बे नाल दसते हैं कि अलहमदुलिल्लाह साढ़े जानवर ठीक हो गए ने। बाकी अल्लाह पाक तंदुरुस्ती देवे तो सियाणे आंदे ने सुहा दी पुड़ी तो दे दिंदा, इंज ही गल है, ये सियाणियां दी गल्लां ने। जे अल्लाह पाक ने शिफा देनी हुई तो इंशाअल्लाह तेल हल्दी तो अल्लाह पाक शिफा दे देगा। साड़ी दुआ है अल्लाह पाक ये तुहाडे कमेटी ये सरमाया ये जानवर
ਯਕੀਨ ਜਾਣੋ ਇਹਦੇ ਵਿੱਚੋਂ ਲੋਕ ਫਿਰ ਅੱਗੇ ਕੁਰਬਾਨੀਆਂ ਕਰਦੇ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਫਿਰ ਸਾਲਾਨਾ ਵੇਚ ਕੇ ਬੇਟੀਆਂ ਦੀ ਸ਼ਾਦੀ ਕਰਦੇ, ਇੱਥੋਂ ਹੀ ਫਸਲਾਂ, ਇਹ ਸਾਰਾ ਨਿਜ਼ਾਮ ਜਾਨਵਰਾਂ ਤੇ ਹੁੰਦਾ, ਮਾਲ ਡੰਗਰਾਂ ਤੇ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਹਿਫਾਜ਼ਤ ਫਰਮਾਏ इंशाअल्लाह। बाकी गल्लां अगली दफ़ा। एक भैंस मझ लियारी ताज़ी सूई सी ते 2-4 दिन पहले वो कदे मर गई, हराम हो गई, छुरी भी नहीं फिरी, पता नहीं लग्या। तो जदों पता लग्या वो लेटी हुई सी, रूह निकल गई। वीडियो बनाने वाले ने वीडियो बनाई, छोटा जिहा उहदा बच्चा, कट्टी या कट्टा जिहड़ा भी उहदा बच्चा सी, अल्लाह बेहतर जानदा है, अपनी मां दे मुंह दे उत्ते मुंह रख के खुदा दी कसम रो रहा ते इतने मोटे मोटे आंसू जा रहे। तो वीडियो बनाने वाले ने उत्ते लिखिया, उन्हें कहा वेख लो जानवर है ते मां दी जुदाई दा सदमा इस बच्चे नूं भी, ये अम्मी तुर गई, मां हालांकि हैवान बेज़बान भैंस, ते बच्चा अम्मी दी जुदाई अंदर रो रहा है। कल एक वीडियो में वेखी, ऊंट, मैनू अल्लाह पाक दी इज्जत दी कसम, एक जानवर नूं दूसरे सामने ज़िबा करन तो नबी पाक ने मना फरमाया। एक सियाबी ने जानवर दे धौन ते अंज लत रखी, छुरी फेरे, फरमाया नूं डबल ज़िबा कर रहे हैं, छुरी भी जानवर सामने तेज ना करो, एक जानवर नूं दूजे सामने ज़िबा ना करो, तकलीफ ना दो। कल मैं ऊंट वेख्या एक वीडियो, दूसरे पासे ऊंट ज़िबा हो रहा है तो ऊंट खड़ा है, इतने इतने मोटे आंसू अखां चों त्रिप त्रिप जा रहे हैं। प्यारे भाईओ, जानवरां दे दिलां अंदर भी दर्द हुंदा है। अल्लाह करे रब्बुल आलमीन सानू समझण दी तौफीक दे। उन्हां नूं ये तकलीफ, डॉक्टर आंदे ने जदों दाने निकलदे बहुत ज़्यादा तकलीफ हुंदी। ते भाई ने मैनू याद करा दिता, ते मैं अक्सर बयान अंदर दुआ कर रहे हैं, दोस्त कह देंदे ने या अल्लाह जानवरां नूं मुकम्मल तंदुरुस्ती दे दे ते इंसानां नूं भी तंदुरुस्ती अता फरमा। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम, अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। ला इलाहा इल्ला अंता सुब्हानक इन्नी कुन्तु मिनज़ ज़ालिमीन। या हय्यु या क़य्यूम बिरहमतिका अस्तगीस अज़हिब अल-बाअस रब्बन नास वशफि अंता शाफ़ी ला शिफ़ा इल्ला शिफ़ाउका शिफ़ाअन ला युग़ादिरु सक़मा। या अल्लाह बीमारों को शिफा अता फरमा, मकरूज बंदियों को कर्जे दूर फरमा। या अल्लाह इंसान हैवान जो जो बीमार ने अपनी रहमत ना तमाम बीमारों को कुल्ली शिफा अता फरमा। या अल्लाह जट्टां जिमीदारां भी तंदुरुस्ती दे, इन्हां दे माल डंगर भी शिफाए कामला आजला दे दे। या अल्लाह अज़मैशां परेशानियां दुखां टेंशनां तो महफूज फरमा। या अल्लाह भाई अकील साहब ने बड़ी मुहब्बत ना प्रोग्राम रखे, कबूल फरमा। भाई अकील दे वालिद साहब दे दराजात बुलंद फरमा। ए जितने मेरे भाई बैठे जिन्हां दे अब्बू तुर गए, अम्मी तुर गई, या अल्लाह सबना नूं मुआफ कर दे। अरशां दे शाह इस मरकज़ नूं क़यामत तक आबाद फरमा। साडे मोहतरम भाई मियाँ उस्मान साहब बड़ी मुहब्बत नाल तशरीफ ले आए। डॉक्टर अयूब सिद्दीकी साहब बावजूद मसरूफियत दे आए ने। अल्लाह पाक मेरे भाई नूं दुनिया आखरत अंदर बेहतरीन जजा दे। डॉक्टर अयूब सिद्दीकी साहब नूं अल्लाह पाक दुनिया आखरत अंदर बेहतरीन जजा दे, दुनिया आखरत मामलात आसान फरमाए, दुनिया आखरत दीयां परेशानियां तो महफूज फरमाए। रब्बिरहमहुमा कमा रब्बयानी सगीरा। और जेड़े बे औलाद ने या अल्लाह नेक बेटियां और बेटे अता फरमा, जिन्हां दी औलाद है माँ बाप दा ताबेदार बना। रब्बना तकब्बल मिन्ना इन्नका अंतस समीउल अलीम व तुब अलैना इन्नका अंतत तव्वाबुर रहीम। व सल्लल्लाहु तआला अला खैरि खल्किही मुहम्मद व अहलि बैतिही अजमाइन बिरहमतिका या अरहमर राहिमीन। आमीन।